روایات دے اندر ایک بادشاہ دا واقعہ آندا ہے، بڑا اپنی رعایا نال مہربان تے بڑا خدا ترس تے بڑا چنگا بندہ تے بڑا ڈاڈا بیمار ہویا تے ڈاکٹر تے حکیم جمع ہو گئے. انہاں کیا کوئی اور بچے نہ بچے، اے بادشاہ نہیں بچن لگا، اے دنیا تو چلا جائے گا آج یا کل، اے چند دنوں دا مہمان ہے. بادشاہ بڑا پریشان ہویا کہ میرا آخری ویلا آ گیا ہے. اس نے اپنے ملک دا بہت بڑا طبیب بلایا، بہت بڑا حکیم بلایا، انہوں سارا ماجرا سنایا. آدھا میں چاہنا ہوا کہ میں کچھ عرصہ زندہ رہ کے عوام دی ہور خدمت کر لواں، لیکن حکیم تے ڈاکٹر پہ کہنے تو نہیں بچ سکنا ہے، لہذا میں بڑی پریشانی تینوں بلایا ہے، مینوں ویکھ کے میری بیماری دا علاج دس. اس حکیم نے سر تو لے کے پیراں دے ناخناں تک بادشاہ دا معائنہ کیتا تے معائنہ کرن تو بعد کہندا بادشاہ سلامت تہاڈا علاج ممکن ہے، لیکن مجبوری اے وے مشکل بھی ہے تے مہنگا بھی ہے. بادشاہ کہندا ہے میرے وستی کیڑی مہنگائی، سارے گودام دیاں چابیاں میرے ہاتھ دے اندر، میں سونے تے چاندیاں دا مالک ہاں، تے میرے وستی کیڑی مشکل ہے، سپاہی تے فوجی میرے تابعدار، پورے ملک دا ہر بندہ میرا تابعدار. حکیم صاحب بولو کے کہنا چاہتے ہو؟ او حکیم کہندا ہے اگر 6-7 سال دا کوئی بچہ مل جائے، انہوں ذبح کیتا جائے، او دا خون کڑیا جائے، اور تازے خون نال میں ایک دوائی تیار کرانگا، اور میں تواڈے نال وعدہ کرنا وا اگر او دوائی تساں کھا لینا تے تسی زندہ رہو گے، مرو گے نہیں. بادشاہ نے اپنے سپاہیاں نو ملایا تے بڑا خدا ترس تے مہربان سی. آدھا کسے نال ظلم نہیں کرنا، نہ انصافی نہیں کرنی، زیادتی نہیں کرنی. اوے جاؤ نہ شہراں تے دیہاتاں وچ کوئی ایسا ماں باپ ڈھونڈ کے لے آؤ جڑا اپنا بچہ مینوں دے دے تے میری زندگی بچ جائے گی. سپاہی چل پے گاؤں گاؤں، قریاں قریاں، شہر شہر. اوے میرے بھائیو جتھے جاون ہر بندہ کہے بادشاہ بچے نہ بچے، اساں اپنا بچہ کوئی نہیں دینا. او ماں جڑی 9 مہینے اپنے بچے نوں پیٹ وچ رکھ دیے تے ساواں دیاں خوراکاں دینی ہے تے جتن نال انہوں جنم دینی ہے. او باپ جڑا لقمے چبا چبا کے اپنے بچے دے منہ چ پاندا ہے تے انگلی نپ کے اپنے بچے نوں چلنا سکھاندا ہے. او کون ماں باپ جڑا اپنا بچہ دیون؟ جتھے سپاہی جاون ہر بندہ کمے بادشاہ بچدا ہے تے بچے، اساں اپنے بچے نہیں دے سکنے ہاں. علماء نے لکھیا سپاہی مایوس ہو کے تے واپس چلے نا تے ایک جنگل چوں گزرے، انہاں نوں ایک دور ڈیرا نظر آیا، ایک دور ڈھوک نظر آئی. 2 بڈھی تے بڈھا 4 پائی تے بیٹھے گلاں پہ کر دینے. ایک 7-8 سال دا بچہ ویڑے چ پیا کھیڑنا ہے. سپاہی چل پے انہاں بزرگاں وال تے جا کے انہاں نوں سلام دیتا تے انہاں بزرگاں نے پرت کے جواب دیتا تے ایک سپاہی بڑا سیاںا اس سرانے بہ گیا اس بزرگ دے. آدھا بابا جی میں گل پوچھنا چاہنا وا کہ بادشاہ دے بارے تہاڈا کی خیال ہے؟ پاکستان دی موجودہ حکومت ہوندی نا تے زبردستی نپ کے لے جاندی کہ سانو کیڑی لوڑ ہے، لیکن او بادشاہ بڑا خدا ترس تے بڑا مہربان. انہیں آکھیا کسے نال زیادتی نہیں ہونی چاہیے، کسے نال نا انصافی نہیں ہونی چاہیے. او سپاہی کہندا ہے بادشاہ دے بارے بابا جی تہاڈا کی خیال ہے؟ تے بابا کہندا ہے بادشاہ بڑا چنگا بندہ، بڑا نیک بندہ. اسی جنگل وچ بیٹھے ہاں، اج تک چوراں نے چوری نہیں کیتی، اج تک ڈاکواں نے ڈاکا نہیں ماریا، اج تک کسے بندے سانو نقصان نہیں دیتا. اے یا خدا دا کرم ہے یا بادشاہ دی مہربانی. اللہ ساڑے بادشاہ دی عمر لمبی کرے، ادا سایہ دیر تک عوام دے سر تے قائم روے. تے او سپاہی کہندا ہے بابا جی جس بادشاہ وستی زندگی دیاں دعاواں پہ منگنے ہو او تے چند دنہ دا مہمان جے. او بزرگ کہندا ہے کہ ہویا ہے؟ تے او سپاہی کہندا ہے حکیمہ نے لا علاج کر چھوڑے آئے تے بادشاہ ہن نہیں بچدا. تے او بزرگاں نے کہا تسی علاج کراؤ نا. تے او سپاہی کہندا ہے علاج اوکھا بھی ہے
تے مہنگا بھی ہے تے مشکل بھی ہے۔ وہ بزرگ کہندا ہے کیڑی مشکل ہے؟ تے او حکیم او سپاہی کہندا ہے حکیمہ نے کیا ہے اگر 7-8 سال دا کوئی بچہ مل جائے اودے خون وچ تے دوائی تیار ہوے گی، اودے نال بادشاہ بچے گا۔ اساں گلی گلی کوچا کوچا گاؤں گاؤں شہر شہر پھر کے ویکھ لیا ہے، کوئی بندہ اپنا بچہ دین واسطے تیار ہی نہیں، کوئی بندہ بادشاہ نو بچانا ہی نہیں چاہتا۔ او بزرگ تے اودی عورت آپس وچ وکھرے ہو گئے تے کہندے نے تھوڑی دیر ٹھہرو تانوں جواب دینے۔ او بزرگ اپنی بیوی نو کہندا ہے اللہ نے سانو بچہ آخری عمر وچ عطا فرمایا ہے، اساں بچے دی جوانی ویکھنی کوئی نہیں، ادا مال سانو نصیب نہیں ہونا، ہے بچہ مننیا اولاد ہے پیارا بڑا ہے، لیکن اگر ساڑے بچے دی وجہ تو بادشاہ دی جان بچ جائے نا تے پورے ملک دا فائدہ ہے، پوری رعایا دا فائدہ ہے۔ انہوں نے مشورہ کر کے بچہ سپاہیاں دے حوالے کیتا تے بچے نے رو کے آسمان والے کیا۔ اب بالآخر دربان انہوں لے کے بادشاہ دے دربار دے اندر آ گئے تے اتھے خوشی دیاں شہنائیاں بج گئیاں کہ بچہ مل گیا ہے، مبارک ہوئے بادشاہ دی جان بچ جائے گی۔ بادشاہ کرسی تے آ گیا تے دائیں بائیں وزیر تے مشیر آ گئے تے او 6-7 سال دا بچہ بھرے دربار وچ تنے تنا کھڑا ہے۔ بادشاہ کہندا ہے بلاؤ قصائی نو، چھری بھی لے آؤ تے جس برتن وچ خون جانا ہے وہ برتن بھی میرے کو لے آؤ۔ آ گیا قصائی چھری لے کے تے برتن بھی آ گیا۔ وہ 6-7 سال دا بچہ تنے تنہا دربار دے اندر کھڑا ہے تے میرے بھائیو اچانک بچے نے اپنی نظراں جھکا لیاں تے زمین وال ویکھنا شروع کر دیتا، پھر نظراں اٹھائیاں تے بادشاہ دے دائیں بائیں بیٹھے وزیراں تے مشیراں نو غور نال ویکھیا تے وزیراں مشیراں تو نظراں ہٹا گئے۔ اس بچے نے بادشاہ دے چہرے وال ویکھنا شروع کر دیتا، بادشاہ دے چہرے تو نظراں ہٹائیاں تے اس ننے بچے نے آسمان وال ویکھنا شروع کر دیتا۔ آسمان وال ویکھن دی دیر سی، ویکھدا جائے روندا جائے، ویکھدا جائے روندا جائے، حالے ویکھدا پیا تالے ٹوٹ گئے تے بوئے کھل گئے۔ بادشاہ اپنی کرسی تو اٹھیا تے ننے بچے دے قدمہ چاہ کے گر گیا تے انہوں کہندا ہے خدا دا نائی اپنی نظرہ تھلے کر لے، پتہ نہیں تیریاں نظرہ وچ کے کمال ہے، اللہ نے میری بیماری دور کر کے میں نو صحت عطا فرما دیتی۔ اے تو سر تے رکھے گا تے میں تیرا مشیر بن کے تیرا وزیر بن کے تیرے نال رواں گا، آئندہ تو بعد میرے ملک دا حکمران تو ہے۔ لیکن او بچیاں میں تیرے کو پوچھنا چاہنا، پہلے تو تھلے تکے ہے، پھر وزیراں وال تکے آئی، پھر مینوں تکے آئی، پھر آسمان وال تکے آئی تے پھر رونا شروع کر دیتا ہی۔ میں پوچھنا چاہنا انہاں نظراں وچ کیڑا راز سی؟ او بچہ کہندا ہے جدوں میں نظراں جھکائیاں نا تے میں اپنے ماں باپ نو سوچیا کہ ماں باپ تے بچیاں دا کنڈا نہیں برداشت کر سکتے، او بچیاں نو کنڈا لگ جائے، ماواں تے پیواں نو راتی نیندرا نہیں آنیاں۔ میرے ماں پیو کیڑے ظالم نے جنہاں اپنا ننا بچہ سپاہیاں دے حوالے کر چھوڑیا ہے۔ تے پھر میں وزیراں دے مشیراں نو اس غرض نال ویکھیا کہ انہاں دے وی تے گھر وچ ننے بچے ہون گے نا، انہاں دیاں وی تے اولاداں ہون گیاں، شاید کسے وزیر نو ترس آ جائے، شاید کسے مشیر نو ترس آ جائے اور تینوں کہے خبردار بادشاہ بچے نال ظلم نہ کری، اپنی زندگی دے چند ساواں نو ودان واسطی مینوں کسے دیاں اکھاں وچ ترس نہ آیا۔ پھر میں تینوں اس غرض نال ویکھیا کہ بادشاہ اپنی رعایا دا باپ ہوندا ہے، تو کیسا ظالم باپ ہے جڑا زندگی دے چند دناں دی خاطر ایک ننے جے بچے دی جان لینا چاہتا ہے۔ مینوں تیریاں اکھاں وچ بھی کوئی ترس نہ آیا۔ اوے ماں باپ نے دے دتا، قوم بچانا نہیں چاہتی تے تو قصائی میرے سامنے بلا لے آئے، وہ چھری لے کے کھڑا ہے تے جدوں سارے کولوں میں مایوس ہو گیا نا تے میں اپنی نظرہ آسمان ول اٹھائیاں، میں کہا سونیا سارے نظرہ پھیر لیا نہیں، تو تے نہیں بدلے آئے نا، وڈیاں مہراں والے اسائیاں، اے رب غریب نوازاں
اپنے فضلو کرمتی کھولی اے رحمت دا دروازہ